پھر وہ اپنی قسمت ہے. لیکن الحمدللہ سید امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاماں نال سارے پیار کرن والے ہو، میں بھی پیار کرن والا. لیکن تصورات دی دنیا دے اندر ذرا خیال کرو وہ کیسا منظر ہوئے گا جدوں کافراں نے بلال پاک تے ظلم کیتے نے، گرم انگارے تے بھی لٹایا ہے، گرم پتھر سینے تے رکھے نے، آندے نے بلال کلمہ چھوڑ دے. لیکن بلال آندے نے نا نا اے جان تے جا سکتی ہے لیکن محمد عربی دا دیتا ایمان نہیں جا سکتا، محمد عربی دا دیتا کلمہ نہیں چھڑ سکتا. اے محمد عربی دی غلامی دا پٹا جڑے میرے گلے دے اندر ہے، روایت دے اندر آندا ہے اس امیہ بن حلب نے کیتا کیے بلال پاک دے گلے دے اندر رسی ڈال کے نوجوان دے حوالے کیتا ہے. اس میں سارے مکے دیاں گلیاں دے اندر گھسیٹیا جا رہا ہے کہ آندے نے بلال کلمہ چھوڑ دے، بلال کلمہ چھوڑ دے، بلال کلمہ چھوڑ دے. بلال پاک فرماندے نے نا نا تے کی شاعر نے قلم اٹھایا تے کی آندا باویں اگ تے یار لٹا لے، باویں اگ تے یار لٹا لے، پیراں وچ میکھاں لا لے، اے کلمہ نہیں چھٹنا، اے کلمہ نہیں چھٹنا. لکھ پتھر رکھے دے سینے تے راسی مڑ بھی دید مدینے تے، جڑا لگ دئی زور تو لا لے، جڑا لگ دئی زور تو لا لے، جڑا لگ دئی زور تو لا لے. پر ایک گل ذہن چ پا لے، اے کلمہ